ہاں جی استاد جی کی حال ہے؟ اے اپنا کنے کے وی دا سیٹ اپ لایا تسی؟ اے 15 کے وی دا، 15 کلو واٹ، 15 کلو واٹ دا؟ صحیح، تے کنے دن لگ گئے نے تانوں؟ سانوں لگ گئے نے اج دن بعد 3-4 دن لگ گئے۔ صحیح، تے ماشاءاللہ مضبوطی پوری ہے دی؟ الحمدللہ پوری مضبوطی، 4 تو 5 اے سی چلن گے؟ فریج موٹر سارا کچھ؟ سارا کار انشاءاللہ آل رول چلے گا۔ صحیح ہو گیا، تو کتنا کا ماشاء اللہ تجربہ اپنا؟ اے بھائی دا کام ہے ماشاء اللہ، سولر چ ایکسپرٹ ہے لگانے، تو بڑی بڑی جگہ تے انہوں نے سولر لایا، تو ماشاء اللہ سپیشل اسی انہوں نے ہائر کیتا ہے پیراگون اپنے گھر سولر لوانا واسطے۔